الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین وعلی آلہ وصحابہ اجمعین لا نبی بعدہ وہو رحمۃ للعالمین وخاتم النبیین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رضی اللہ عنہ ورضوا عنہ اولئک حزب اللہ صدق اللہ العظیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی عقیدت محبت نہ سارے مل کے درود پاک پڑھو۔ ابو بکر ہم چکا با عمر در طواف او عثمان آب زمزم علی حج اکبر است۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار مدینہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات ببرکات تے ہدیہ درود و سلام پیش کرن تو بعد نہایت واجب الاحترام صد احترام علماء ربانی علماء اہل سنت و جماعت خدام آستانہ علیہ حضرت کے والا شریف برادران طریقت برادران اہل سنت سالانہ عرس پاک حضرت علامہ مولانا شمس الدین صاحب اور حضرت علامہ علی اکبر نقشبندی صاحب اور خصوصاً شہادت حضرت سیدنا مراد رسول وکیل ام المومنین دماد علی المرتضیٰ حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ جنہیں وے تسی تے میں حاضر ہاں دعا منگو مینوں اللہ حق بیان کرن دی تانوں سن کے اس دے اتے عمل کرن دی اللہ توفیق عنایت فرمائے۔ سب تو پہلا میں عرض کراں گا اللہ تعالیٰ دا ایک خاص فضل و کرم میں اللہ تعالیٰ نے سانو او مسلک حقہ اہل سنت و جماعت عطا فرمایا جندہ ہر عقیدہ نور علی نور اور ساڑھے عقیدے دی بنیاد چار عناصر تے رکھی گئی۔ اللہ دے قرآن تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرمان تے اقوال صحابہ تے قیاس مجتہدین تے چار عناصر مکمل ہون تے اہل سنت دا عقیدہ بندا ہے۔ اور حضرت سیدنا ابراہیم علیہ السلام جدوں دنیا تو جان لگے تے آپ نے یہ دعا منگی کہ یا اللہ میری آن والی اولاد دے اندر میری امامت یا خلافت جاری رہے۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اے ابراہیم خلیل اللہ جیڑا تواڈی نسبت رکھے گا تواڈے عقیدے تے رہے گا تواڈے نقش قدم تے رہے گا میں انہوں خلافت دا تاج بھی دواں گا اور تواڈا فیضان بھی اتھوں تک پہنچے گا۔ لیکن اے ابراہیم اگر تواڈے عقیدے تے تواڈی اولاد وچ کوئی نہ ہویا تو پھر میں انہوں وہ اجر نہیں دواں گا جو تسی طلب کر رہے ہو، وہ منصب نہیں دواں گا۔ میں عرض کراں گا کہ حضرت ابراہیم خلیل اللہ اللہ دے نبی نے، حضرت نوح علیہ السلام اللہ دے پیغمبر نے، حضرت نوح علیہ السلام دے بیٹے نے نافرمانی کی تھی تے اللہ نے فرمایا تیری آل وچوں نہیں ہے۔ تو میں عرض کراں گا سب تو پہلا اللہ دے نزدیک میں اس الجھن دے اندر سا کہ عقیدہ پہلا ہے کہ عمل پہلا ہے۔ تے اعلیٰ حضرت حضور شیر ربانی رحمت اللہ علیہ دی مینوں زیارت ہوئی
تو آپ نے فرمایا شاہ صاحب اگر عمل کمزور ہوئے تو اسی سام لواں گے، عقیدہ غلط نہیں کرنا. زون کیا سبحان اللہ. عقائد اہل سنت، اکابرین، آئمہ، صحابہ، فقہا، مفسرین، کوئی بھی طبقہ ایسا نہیں ہے، کوئی سلسلہ نہیں ایسا طریقت دا. 4 سلاسل ساڑے بڑے طریقت دے سلاسل نے، نقشبندیہ، سور وردیہ، چشتیہ، قادریہ. اس تو اگے پھر کئی آستانے آباد نے انہا طریقت دے سلاسل دے نال. تو میں عرض کرانگا کہ 4 سلاسل دے بزرگان دین اکابرین دے وچوں کوئی ایسا صوفی بزرگ نہیں، کوئی عالم دین ایسا نہیں، کوئی اولیاء اللہ ایسا نہیں جن نے عقائد اہل سنت تو منہ موڑیا ہوئے، بلکہ سارے ہی عقیدہ اہل سنت نو بیان کرنے والے نے. کچھ صوفی ایسے ہوندے نے بزرگ جڑے ساری زندگی اظہار نہیں کرتے لیکن عقیدہ انہاں دا بھی یہی ہوندا ہے. اور ایک گل یاد رکھو، میں بارہا واری بیان کر چکیا کہ نسل علی اور رنگ علی وچ بڑا فرق. زون کیا سبحان اللہ. نسل علی ہر سید زیادہ ہے لیکن رنگ علی کسی سید وچ نہیں بولے. اے اگر میری گل غلط ہوئے تو میں ذمہ دار ہوں دی وجہ کہ اللہ حضرت شیر ربانی رحمت اللہ دی بارگاہ وچ 5-7 سید گئے، میرے حضرت صاحب بھی انہوں میں شامل سن. آپ نے فرمایا کون ہوندے ہو؟ عرض کی تھی حضور سید. نام کی ہے نور الحسن. آپ نے فرمایا کدھر آئے ہو؟ جناب زمین دے تبادلے واسطے آیا. فرمایا شاہ صاحب سونے بڑے ہو، اگر تسی چاہو تو تہاڈا دل دا تبادلہ نہ کر دئیے. اس موقع تے آپ نے ایک جملہ بولیا، میرے حضرت صاحب نے اعلیٰ حضرت شیر ربانی فرمایا شاہ صاحب اگر تسی چاہندے ہو تو تانوں حسن دا نور کر دا. زون کیا سبحان اللہ. اے حسن دا نور جڑا فرمایا نا اے ولایت علی، اے رنگ علی. میں ایک علاقے وچ گیا، اتھے مسلم شیخ دا دربار سی، شاید اگے بھی میں تواڈے کولے بیان کیتا ہے. مسلم شیخ دا دربار میں گاڑی تو اتریا تو میں کیا اے جڑے صاحب مزار نے انہاں دا تعارف کی. انہاں کہ جی ایک سید صاحب سن، بکریاں دے چھیڑو سن تے او بکریاں چگا رہے سن. اے مسلم شیخ سی، اس نے سید دا ادب کیتا، سید نو کانڈ نہ کیتی، اس طرح ہاتھ بن کے پچھلے پیر واپس لگا آندا سی، پچھلے پیراں تے کانڈ نہ کیتی. سید نو گریا، بے ہوش ہو گیا. خواب دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیارت ہوئی. آر میں تیرا نام کی ہے؟ حضور میرا نام ہے رنگو. فرمایا رنگو بھی کوئی نام ہے؟ عرض کی تھی حضور بندے میں نو پیار نہ رنگو رنگو کہندے نے. فرمایا تو میرے سید دا، میرے پتر دا ادب کیتا ہے نا، آج تو بعد تیرے تے رنگ علی چار دیتا. میں اس جگہ تے گیا تے میرے ذہن میں خیال آیا کہ ایک کام تے سیداں دا سی. نہیں بول چھوڑو زون کیا سبحان. سید چھیڑو رہ گیا تے رنگو نمبر لے گیا. میں پھر فکر اپنا دہرا رہا کہ سید چھیڑو رہ گیا، چاہے انہیں ادب ہی کیتا، بکریاں تے چھیڑو رہ گیا سید تے رنگو تے رنگ علی چڑھ گیا. رنگ علی تے سید تے ہونا چاہیے. اور ایک گل یاد رکھو، میں چیلنج نال گل کردا، جن دے سینے اندر رنگ علی ہوے منکر صدیق اکبر کدی نہیں ہے. انہیں بھی دو گلاں نے، یا سید سچا نہیں، بولو زون کیا سبحان اللہ. کیونکہ میاں صاحب حضور کو لو بھی سید گیا جڑا سید بن کے گیا. تو میاں صاحب فرمایا ساری زندگی نسل نہ بدلنا. ہونے بھی ڈپڑ پہ گیا کہ پیران دا سجرہ چیک کرنا پہندا ہے کہ کیڑا سید ہے کیڑا نہیں سید. میں اشارہ نہیں کرنا چاہتا، ان دی وجہ پھر اگوں نسلیں چل پہندیاں نے. میرے آقا نے ضرور فرمایا قیامت والے دن ہر نسل ختم ہو جائے گی سوائے میری نسل، سید باقی رہن دے. لیکن اگر کوئی سید نہ فاروق اعظم دی نسل وچوں ہے، کوئی سید نہ صدیق اکبر دی نسل وچوں، تے چھوٹی گل سمجھدے ہو. حضرت بابا فرید گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن شریف والے فاروقی نے، میرے مجدد الفسانی امام ربانی مجدد الفسانی فاروقی نے. اور حضرت امام ربانی مجدد پاک نے ارشاد فرمایا کہ جدوں بھی میں شریعت دے کم خلاف ویکھدا نا تے میری فاروقی رگ جڑی نا پھڑک جاندی. زون کیا سبحان اللہ. اج جس
اصلی دا میں ذکر کرنا چاہنا. پہلا میں عرض کرنا چاہنا تسی نماز پڑھ دیو کادے واسطے رب راضی ہو جائے, زکات دین دیو کادے واسطے رب راضی ہو جائے, حج کر دیو کادے واسطے رب راضی ہو جائے. قاری صاحب جس طرح مولانا نذیر صاحب نے بیان فرمایا اور ہور علماء نے بیان کیتا, پتہ نہیں ہوں ساری نماز روزہ حج زکات قبول ہونی ہے کہ نہیں. اے آیا کریمہ اہل بیت پاک واسطے علماء بیان فرما دے نے اسی غلام ہاں حضرت سیدنا علی مرتضیٰ شیر خدا کرم اللہ وجل کریم دا, او اسی غلام ہاں پنجتن پاک دے, اسی غلام ہاں آل رسول دے اور ہر صحابی دے. اور ساڈا یہ نہر ہے کہ ہر صحابی جنتی ہے, اور یہ نہرہ صرف الیاس قادری صاحب نے نہیں شروع کیتا یا رضوی حضرات نے نہیں شروع کیتا, نقشبندیہ نہیں شروع کیتا, بلکہ اللہ دا قرآن کہندا ہے کلوں وحد اللہ الحسنی. علماء تشریف فرمانے اللہ نے سارے صحابیاں نو جنتی کیا. اور مولانا نذیر صاحب اشارہ کر گئے کہ جیڑی چیز بھی حرام ہے نا, حرام وہ حضور دے نیڑے نہیں جا سکتی. زن زن کیا سبحان اللہ, چاہے حرام چیز ہوئے یا حرام زادہ ہی کیوں نہ ہوئے. میں سید زادہ میں کدی گال نہیں کٹی کسی نے زندگی وچ, لیکن میں عرض کرنا چاہنا کہ آقا دی ذات پا کے اور اسی کتنے خوش نصیب ہاں, اسی جدوں تو اکھ کھولی ہے نا سانو شریفاں دا ہی در ملے ہے. میں ایک نو پوچھیا, میں کہا یار تسی اولیاء اللہ دے بڑے خلاف ہو, اپنے پنڈاں دا نا ہی کوئی شریف کر چھڑو. میں چینل نے گل کردا کہ سانو اللہ دے ولیوں ملے جنہ دی آخر وچ آندے ہی شریف, حضرت کیلیں والا شریف, چودہ شریف, پاک پتن شریف, جڑا نہ بولے سننی نہیں ہے, دونوں کہہ سبحان, سیال شریف, مدینہ شریف. تے اسی تے اکھ جدوں دی کھول لیے سانو ملے ہی شرفا نے, شریف ملے نے. تے اللہ بھی فرماندا یا ایھا الذین آمنو, رب دا بھی جوڑ ایماناں والے نال, بے ایماناں نال رب دا بھی جوڑ کوئی نہیں. تے میں عرض کرنا چاہنا کہ جیڑا حضور دے نال تن دے اوتے کپڑا لگ جائے اسی اونوں بھی پاک مندے ہاں. جڑی حضور دے قدماں وچ نہ لین آ جائے اسی اونوں بھی پاک مندے ہاں. جڑی سرکار دے سر تے دستار آ جائے اسی اونوں بھی پاک مندے ہاں. اگر چند قطرے حضور دے صحابی دے سینے اندر چلے جان, رب فرماندے نے, رب حضور نے فرمایا ہے صحابہ گواہ ہو جاؤ ہمیشہ واسطے اس بندے تے جہنم دی اگ نو اللہ نے حرام کر چھڑیا. جن دے اندر ترے قطرے خون دے جان انہوں بھی جنت پکی, تے جڑے ہون جنت دے سردار. انشاءاللہ محرم شریف دے موضوع نے میں انشاءاللہ بیان کروں گا. میں اس آستانے تو آیا, میرے حضرت صاحب نے 80 کتب مسلک اہل بیت پاک آپ دے عقیدے کی سن, ائمہ اہل بیت پاک دے عقائد کی سن, 80 کتب حضرت کیلیں والی شریف تو ہن تک لکھ کے میرے حضرت صاحب سید محمد باقر علی شاہ صاحب نے اپنی زندگی دے اندر 10 تو 15 لاکھ دیاں کتاباں جڑیاں اشاعت کر کے فری تقسیم کی. اور کئی مناظر حضرات نے, جس طرح ماشاءاللہ ساڑھے چھوٹے جے, اور میں بڑا پیار کردہ مولانا محمد زبیر الحسن صاحب نقشبندی صدیقی, چھوٹی عمر دے وچ ماشاءاللہ انہاں نو اللہ تعالیٰ نے اعزاز دیتا کہ اہل سنت دے بہت بڑے مناظر نے اور بڑے لائق کاری نے, بڑے لائق عالم دین نے. اللہ انہاں دے علم وچ عمل وچ اور برکتاں عطا فرمائے. میں بڑا خوش ہونا انہاں نو مل کے. میں کہ چھوٹی جی عمر وچ ایک تے اسی طرح فیض الحسن صاحب نے بیان فرمایا, بڑی دلی خوشی ہوئی. ساڑھے اپنے ماشاءاللہ اس خاندان دے اندر جڑا کوٹچیاں والیاں دا خاندان ہے, ان دے اندر تقریباً 150 تو اتے عالم دین نے. اور صرف عالم دین نہیں, انہاں دے تلامذہ, انہاں دے قدماں میں بیٹھن والے ہزاراں شاگرد نے. تو جنہ کول اسی ہون بھی آئے ہیں ماشاءاللہ سارے علماء دا ایک گھر ہے. اور میں پچھلے سالاں وچ بھی عرض کیتی سی کہ سچا عقیدہ ایتھوں ہی لبنا جی. ذولا کیا سبحان اللہ. اور ایک گل یاد رکھو, میں عرض کر رہا کہ دستار حضور دے نال آ جائے او بھی پاک, سرکار دے تن تے کپڑا آ جائے او بھی پاک, حضور نے قدماں وچ نلین آ جائے او بھی پاک, تے صحابی تے پھر صحابی نے. ذولا کیا سبحان اللہ. میرے آقا نے عرض کیتی کہ آقا ہر نبی دے یار ہوندے نے, آپ نو اللہ نے کنے یار دیتے؟ میرے آقا نے فرمایا مینوں اللہ نے 4 یار دیتے. اجرا نہر تحقیق تو بھی کچھ لوگ اعتراض کر رہے نے, وہ کہتے ہیں ساڈے بابے نے نہیں ماریا, ساڈے دادے نے نہیں ماریا. میں کہتے تسی نہ مارو, تہاڈا ایتھے دا ایک کلپ جڑا ہے وہ میرا بڑا نیٹ دے اوتے بھی وائرل ہویا. اون وچ میں لفظ بولدا کہ لوگ کہندے نے صدیق اکبر فاروق اعظم ساڈے آئیڈیل نہیں. پہلا منہ تے سمار اپنا, تینوں تے وضو دے احکام نہیں آندے, تو گل کی کردا پیا ہے؟ انہاں دے بارے وچ گل کردا ہے کہ ادھے تو زیادہ قرآن دی ایتیں ہی فاروق اعظم دے مشورے نال نازل ہوئی ہے.
اسی بات ہے تو کچھ لوگ فاروق اعظم دے دشمنی رکھنے والے، بغض رکھنے والے قرآن دے نزدیک نہیں جاندے. کوئی کہندے نہیں بکری کھا گئے، کوئی کہندے نہیں جی اندے وچ قرآن دے سپارے کٹ گئے، کوئی کہندے نہیں آل دیاں شاناں وچوں کٹا دتیاں گئیاں. فاروق دا مان ہی تے کر پہلا. میں کل پڑھ رہا سا حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم جنہ دے بارے میں میرے آقا نے فرمایا، اور گل یاد رکھو انصاف کریا کرو، اسی مولا علی دے ہاتھ بننے خادمہ، اور میرا نام بھی علی ہے، اور میری یہ نسبت ہے کہ میں 13 رجب نو پیدا ہویا. زونہ کیا سبحان اللہ. اور اس واسطے میں نہیں دستا کہ میں قیامت والے دن اپنی سند رکھی ہے کہ میرا کام نہ بنیا تو میں مولا علی دا دامن پکڑ کے کہنا ہے حضور اپنی پیدائش دی نسبت نال ہی جنت لے دیو. تو میں عرض کر رہا کہ مولا علی کرم اللہ وجہ الکریم دا ارشاد گرامی آپ فرماندے نے فاروق نو رب نے فاروق پتہ کیوں بنایا جی؟ نہیں بولے. آپ نے فرمایا فاروق نو رب نے فاروق اس واسطے بنایا ہے کہ فاروق دا نام دا معنی ہوندا ہے حق تے باطل دے درمیان فرق کرنے والا. اور میں پڑھ رہا سا کہ میرے آقا خانہ کعبے دے اندر تشریف لے گئے. حضور دی کوئی دعا سوائے ایک دعا تو علماء تشریف فرمانے حضور نے اتحاد امت واسطے آج کوشش کیتی جا رہی کہ اتحاد بین المذاہب، کتے کہہ رہے ہیں صلح کلی دے اسی قائل ہاں، کوئی کہنا جی اتحاد بین المذاہب ہونا چاہیے، کوئی کہنا جی اتحاد امت ہونا چاہیے. میں کہ ہو ہی نہیں سکتا. کہنا جی یہ کیویں دی گل کیتی تسی اتحاد توڑن آ گئے ہو؟ میں کہ اتوں ہی نہیں ہویا. میرے آقا دی ہر دعا قبول ہوئی. جدوں یہ دعا منگی نا کہ یا اللہ میری امت دا اتحاد ہو جائے، فرمایا نہیں ہونا. ڈانگا بھی نہیں چلن دیاں. کام کیے کیوں نہیں اتحاد ہونا؟ ایک بندہ شراب پیندا ہے، 4 بندے نوں ڈکن تے ہوندے، 4 بندے شراب پینے والے ہوندے، ایک ڈکن والا ہوئے گا. جدوں ڈکن والا حق کرے گا بیان اور پینے والے باطل ہوندے تو پھر آپس میں اختلاف ودن دے. اے جانگے امت دا، اے نہیں کہ ڈانگا چلن دیاں آپس میں اے جڑے نا گرے بان چاک کرن دے. نہیں، حضور دا اشارہ اس پاسے سے کہ میری امت گمراہی تے کٹھی نہیں ہوئے گی. حضور دی حدیث مبارک ہے بنی اسرائیل والے ویکھ لو، ایک بندہ شراب پیندا سی، ہفتے بعد سارے شرابی ہو جاندے سی. ایک بندہ او بچڑے دی پوجا کرن لگا، 70,000 بندہ گمراہ ہویا. پہلا پارا اٹھا کے ویکھو، موسیٰ علیہ السلام نے ہارون علیہ السلام دے اس موقع تے داڑھی پکڑی کہ میں تانوں خلیفہ بنا کے گیا، پچھوں کی کیتا جے سارے بندے گمراہ ہو گئے اور پتل دے ایک بچڑے نو پوجا کردے نے. تے میں عرض کراں گا کہ حضور دی امت گمراہی تے کٹھی نہیں ہوئے گی. میرے آقا دا اے ہو، آقا نے فرمایا ساریاں دعاواں قبول ہوئیاں نے، اتحاد امت دی دعا قبول نہیں ہوئی تے پھر سانو کوشش کرن دی ایڈی لوڑ کیڑی؟ تے جنہاں نال اسی اتحاد کر رہے ہاں، میں کہنا یار تسی ایڈیاں تنظیماں بنائیاں ساری زندگی تے اتحاد بین المذاہب دی تنظیم بنائی جے، اتحاد بین الایمان دی کوئی نہیں جے بنائی. علماء دے نال میں میری انشاءاللہ گل دی تائید کرن دے کہ اصل تے گل اتحاد بین الایمان ہونا چاہیے. بے ایماناں نوں سیٹاں دے بھا کے تے پھر کہندے ہو اتحاد انہاں نال ہو جائے. تے رب نے 90 واری تقریباً ایک گھٹ 90 واری یا ایھا الذین آمنوا آکھیا ہے قرآن دے اندر. کہہ رہے سبحان اللہ. یا ایھا الذین آمنوا دا لفظ کنے واری آئے نے؟ 99 وست 99 واری اللہ نے تانوں مخاطب کیتا ہے. جدوں قرآن پاک پڑھتے ہو نا یہ ضرور 4-5 واری پڑھیا کرو یا ایھا الذین آمنوا. ایڈا میٹھا فکر ہے نا، دل ٹھنڈا ہو جاتا ہے کہ رب تانوں مخاطب ہو کے اوے ایمان والیو. کڈا پیارا جملہ ہے. تے اللہ دا جوڑ ایمان والیاں نال تے بے ایمان سیٹ تے بھا کے تے اتحاد پھر ہو جائے تے اوندا پلے کی رہنا ہے؟ گڈوا دودھ دا بھریا ہوئے چھٹ پیشاب دی پا لو پی لو گے، اوتھے تے تہاڈا طبیعت جڑی ہے خراب ہو جاندی. کوئی دس دے جی مولوی صاحب دودھ بھریا ہے تے اے جڑے نے وچ چھٹ پی گئی سی، میں چور رہا سا گاہ نے پیشاب کر دتی، پی لو گے؟ بولے نہیں. تے ہن ایڈا ایمان کمزور نہ کرو. گڈوا دودھ دا بھریا ہوئے چھٹ پیشاب دی قبول نہیں کردے تے ایمان دا گڈوا بھریا ہوئے تے بے ایماناں نال بہ کے کرنا کی جے؟ میرے آقا نے ارشاد فرمایا جیڑا میرے صحابہ نوں گال کڈدا ہے نہ انہاں نال رشتہ داری کرنی، چاہے وہ تیری پھپھی کیوں نہ ہوئے. کہندے جی پھپھی کرو تے نہیں اٹھائی جاندی، بہن اٹھائی نہیں جاندی. پہلا حضور جے میرے آقا نے منہ موڑ لیا تو نہ پھپھی رہنی ہے نہ تائی رہنی ہے. ان کی وجہ کہ سارے رشتے تے حضور دی وجہ نال نے. تو میں عرض کراں گا میرے آقا دی حدیث مبارک وقت نماز عصر بھی انشاءاللہ آج میں کچھ کر کے جانا ہے. زور کیا سبحان اللہ.
یہ آیا کریمہ زبیر صاحب بڑی جگہ تے بیان فرمائی، اور علماء میں خود بیان کردا، کل لا اسلکم علیہ اجرا الا المودۃ فی القربى، ان دے تحت حضرت امام فخر الدین رازی نے حدیث مبارک لکھی حق چار یار دی. فرمایا میرے آقا نے ارشاد فرمایا مومن ہوئے جن دے سینے وچ میرے چارے یاراں دی محبت ہوئے گی. اور سرکار نے فرمایا اس بندے دا نماز روزہ حج زکات قبول نہیں ہوئے گی جن دے سینے وچ کسی دا بھی بغض ہویا. اور جدو حضور غار سور دے اندر گئے، بڑی حدیث سننے والی ہے، بڑی پیاری حدیث مبارک ہے. حضرت ابو بکر صدیق میرے پیر نو پیاس لگی، میرے آقا نے ارشاد فرمایا ابو بکر اندر ایک چشمہ ہے پانی دا، جاؤ پانی پی لو. حضرت ابو بکر صدیق پانی پی کے واپس آئے. سرکار نے فرمایا ابو بکر پتہ ہی یہ چشمہ کتھوں آیا ہے؟ زون کیا سبحان اللہ. عرض کی حضور آپ ہی بہتر جانتے ہو. سرکار نے فرمایا جنت الفردوس دی ایک نہر، جنت الفردوس دی ایک نہر اللہ نے میرے یار ابو بکر واسطے غار سور والوں اوندا منہ کھول چھڑیا. آپ نے عرض کی کہ یا رسول اللہ کیا اللہ دی بارگاہ میں کوئی میرا بھی مقام ہے؟ تو میرے آقا نے ارشاد فرمایا ابو بکر اس تو بھی زیادہ تیرا مقام ہے. عرض کی تھی حضور کس طرح؟ فرمایا اللہ نے فرمایا ایک بندہ 70 انبیاء جتنی عبادت کرے، 70 انبیاء جتنی، اگر سینے وچ بغض ابو بکر آیا رب نے عبادت قبول نہیں کرنی. پیارا کیا سبحان اللہ. تو میں یہ عرض کروں گا آقا نے ارشاد فرمایا، ہاں حضرت امام فخر الدین رازی فرماتے ہیں سرکار نے حدیث مبارک کل لا اسلکم علیہ اجرا الا المودۃ فی القربى دے تھلے، کیونکہ اسی قریبیاں دے بھی ساتھی ہاں اور قرب والیاں دے بھی ساتھی، اسی قریبیاں دے بھی غلام ہاں اور قرب والیاں دے بھی غلام ہاں، آل رسول دے بھی غلام ہاں، اہل بیت پاک دے بھی غلام ہاں. اہل بیت دا معنی ہے گھر والے، آل رسول دا معنی ہے حضور دے خون، حضور دی نسل پاک، جن دے بارے وچ احمد رضا خان بریلوی نے ارشاد فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے یعنی نور تیرا، سب گھرانہ نور کا. کیا بات رضا اس چمنستان کرم کی کہ زارا ہے کلی جس میں حسن و حسین نور پھول. تو میں عرض کروں گا کہ حضور نبی پاک نے ارشاد فرمایا ابو بکر بصری، ابو بکر میری اکھ دی روشنی. زونا کیا سبحان اللہ. ابو بکر میری اکھ دی روشنی ہے. عمر ینطق باللسانی، عمر میری زبان نال گفتگو کر دے. انہیں کوئی شک نہیں میرے آقا دی حدیث مبارک ہے، اسی سارے نے منن والے ہیں. سرکار نے فرمایا حق علی نال اور علی حق دے نال. اور اسی طرح میرے آقا نے فرمایا فاروق دی زبان تے حق بولدا ہے، حق بولدا ہے. حق دا ہونا ہو رہے تے بولنا ہو رہے. یہ ذرا غور نہیں فرمایا. سرکار نے فرمایا عمر دی زبان تے حق بولدا ہے، علی نال حق کے گل ہوئی ہے تے عمر دی زبان تے حق بولدا ہے. نہیں بولے زورنا کیا سبحانہ. دو میں حدیثاں تواڈے سامنے عرض کر رہے ہیں. مولا علی کرم اللہ وجہ کریم، سرکار دا اشارہ کس طرف ہے؟ فرمایا علی دا غلام ہو جا حق مل جائے. اور او دے فرمایا عمر دی زبان تے حق بولدا ہے. حق کینوں کہندے ہو؟ زون کیا سبحان اللہ. پھر میرے آقا نے فرمایا عمر ینطق باللسانی، عمر میری زبان نال گفتگو کردا. او زبان وما ینطق عن الہوا والی زبان. سرکار فرماندے ہیں میں اپنی مرضی نال تے بولی ہی کوئی نہیں. ایک صحابی سن حضور دی ہر گل لکھدے سن، ہر ادا لکھدے سن. محبت وچ حضور ہوندے سن محبت لکھدے سن، حضور غصے وچ ہوندے سن غصہ لکھدے سن، حضور جلال وچ ہوندے سن جلال لکھدے سن، حضور سفر وچ ہوندے سن سفر لکھدے سن. جیڑا معاملہ بھی حضور دے نال ہوندا سی وہ لکھ لیندے سن. یہودی نے کہا حضور انسان نے کدی غصے وچ ہوندے نے کدی محبت وچ ہوندے نے، ہر گل نہ لکھیا کر. صحابی نے قلم روک دیتی، لکھنا چھڑ دیتا. میرے آقا نے فرمایا میرا وہ صحابی جڑا میرا ہر کولو پھر لکھدا سی کدھر ہے؟ عرض کی حضور اس یہودیاں نے تانا مارا. فرمایا چھڑ یہودیاں نو، تینوں پتہ نہیں اللہ فرماندا ہے وما ینطق عن الہوا، میرا محبوب اپنی رضا نال کدی بولیا ہی نہیں. اسی زبان ایک رکھیے، کدی او بول پیندا کدی میں بول پیندا. نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسی ہور دا کول چنگا لگدا ہی نہیں. نہیں بولے نہیں بولے نہیں بولے. ایک گل یاد رکھو، حضور دا ذکر ہوئے، اہل بیت پاک دا ذکر ہوئے، حضور دے صحابہ دا ذکر ہوئے، انہاں ذکراں نو ہلکا نہیں لینا.
हल्का लिल के अंदर है। आका ने फरमाया 40 बेटियां होन, एक दा वसाल हो जाए, फिर दूसरे दा निकाह करा, फिर एक दा वसाल हो जाए, फिर निकाह करा। सरकार ने फरमाया 40 बेटियां होन, 40 दी 40 उस्मान तेरे निकाहे दे छड़। इन्हां लोगों ने पूछो जेडे हजूर दे नूर दे कायल नहीं, उन्होंने कहा जी मस्जिद का नाम जामिया जुन्नूरैन क्यों रख दे हो? फिर उन्होंने कहा जी उस्मान दा लकब है जुन्नूरैन। मैं कहा जुन्नूरैन दा तर्जमा ते कर। अल्लाह फरमांदा मैनू रब किन्ने आखना है, तू मेरे नबी दे वजूद दे नूर नूं नहीं मनदा, तेरे मुंह 2 नूर कढावांगा। जुन्नूरैन दा मानी है जिन अकद दे विच 2 नूर आए होण। जोने कहा सुभान। तो मैं अर्ज करांगा कि हजरत मौला अली करम अल्लाह वजहुल करीम आप बड़ी मुहब्बत फरमाते सन सैयदना फरूक आजम दे नाल। एक मौके दे उत्ते तिन्ने यार कट्ठे जा रहे सन। जोने कहा सुभान अल्लाह। हजरत मौला अली करम अल्लाह वजहुल करीम दा कद मुबारक थोड़ा छोटा सी और सैयदना फरूक आजम दा कद भी लंबा सी और हजरत अबू बकर सदीक दा भी। दरमियान दे अंदर मौला अली सन, दाएं हजरत सैयदना सदीक अकबर सन और दूसरे साइड ते हजरत फरूक आजम सन। इस तरह कट्ठे। और एक मेरे आका ने फरमाया जो क्यामत वाले दिन असीं उठांगे ना ते सज्जे हाथ विच अबू बकर दा हाथ होएगा और खब्बे विच फरूक आजम दा होएगा। तुसीं ते कहण लगे हो साडी हुकूमत आई ते सी उत्थे मज़ार ही नहीं छड़े। मैं कि तेरी आएगी क्यों? जोर ना क्या सुभान। तो मैं अर्ज कर रहा कि जा रहे सन एक सफर दे उत्ते ते हजरत अबू बकर सदीक ने जुमला बोलिया, कहन लगे हजूर ए सैयदना अली उल मुर्तज़ा तुसी साडे अंदर इस तरह हो जिस तरह लना दे अंदर नून होंदा। मुहब्बत फरमा रहे हैं उलमा तशरीफ फरमाने लना दा लफ्ज़ ए लना उनके अंदर तुसी इस तरह हो जिस तरह नून दा नुकता होंदे। हजरत मौला अली फिर क्योंकि इलम दे शहनशाह सन, आ फरमाया जे नून उतार दईए ना अजे गल नहीं तुसी गौर की। तिन्ने यार जा रहे सन, सज्जे हाथ में हजरत अबू बकर सदीक, खब्बे में फरूक आजम, दरम्यान में मौला अली। मौला अली दे दोवां ने हथ फड़े सन। हजरत अबू बकर सदीक कहने लगे तुसी साडे अंदर इस तरह हो जिस तरह लना दा नून होंदा। फरमाया जे नून हटा दईए फिर ला ला। इसी वास्ते सैयदना फरूक आजम ने कहा जे अली तुसी ना होंदे ते उमर ने हलाक हो जाना, क्योंकि मेरे आका ने फरमाया आना मदीना तो इल्म वालियुन बाबुहा, मैं इल्म दा शहर हां, अली इस दा दरवाजा। जोन क्या सुभान। तो मैं अर्ज करांगा जेड़े जेड़े फज़ैल हजरत नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हर सहाबी दे बयान फरमाए, साडे उलमा नूं चाहिदा ओही हदीसां लोगां नूं दसन ताकि रोला पवे कोई। मेरे आका ने बेशुमार हर सहाबी और अहले बैत पाक दी मोहब्बत, अहले बैत पाक दे अंदर अज़वाज मुतारात भी शामिल ने। हजूर दे करीबी रिश्तेदार हजरत अब्बास दी औलादे पाक, हजरत जाफर त्यार दी औलादे पाक, मौला अली दे साहबजाद गाने वाला शान, जितने हजूर दे करीबी ने अल्लाह ने फरमाया उन्हां नाल मुहब्बत कर और मुहब्बत नूं फर्ज किया गया। और तमाम हदीसां दे अंदर मौला अली दी मुहब्बत फर्ज है। इसी तरह मैं अर्ज कर चुके हैं कि चारे यारां दी मुहब्बत नूं भी हजूर ने फरमाया फर्ज है। फरमाया जिस तरह नमाज रोजा हज ज़कात कर दियो ना, ये मोहब्बत भी है। और फिर तिबरानी दी हदीस में पढ़ ऐसा मेरे आका ने फरमाया हौज़े कौसर दे 4 किनारे। जोना जोना क्या सुभान अल्लाह। हौज़े कौसर दे 4 किनारे ने, एक ते अबू बकर होंदे, दूसरे ते फरूक आजम होंदे, तीसरे ते उस्मान ज़ुन्नूरैन होंदे, चौथे ते मौला अली करम अल्लाह वजहुल करीम होंदे। साकिए कौसर किन्ने होना है? मौला अली ने। नहीं बोले, नहीं बोले। मौला अली साकिए कौसर होंदे। हजूर ड्यूटी लगा दे प्याला भरो अपने गुलामां नूं दिओ। हजरत मौला अली उसनूं पानी दा प्याला नहीं देन दे जिन्हें अंदर किसी का भी बुगज होवे। ज़ोना ज़ोना क्या सुभान अल्लाह। चारे यार नबी दे आशक, नहीं कोई इन्ना चारा वर्गा, ना कोई धरती पैदा कीता, इन्ना जान निसारा वर्गा, शान सदीक की 10 आजम, इक्को यार हजारा वर्गा। जोना क्या जोन क्या सुभान अल्लाह। और मेरे आका ने फरमाया सहाबी का नजूम मेरे सहाबी सितारे दी मिसल ने, हदायत दे सितारे ने सहाबा। प्यार ने क्या सुभान अल्लाह। सरकार ने फरमाया एक सहाबी ने नक्शे कदम ते चलोगे ना अल्लाह तुहानू एदी नसीरातुल मुस्तकीम अता फरमा दे।
تو یہ تو وہ صحابہ نے جنہوں نے حضور نے اللہ کو منگ کے لیا. میں عرض کر رہا حضور خانے کعبے دے اندر گئے, خانے کعبے دا غلاف پکڑ کے میرے آقا نے دعا منگی کہ یا اللہ مینوں عمر عطا فرما. کہہ دے سبحان اللہ. حضور نے فرمایا کہ اللہ تعالیٰ نے عمر دے ذریعے میرے اسلام نو عزت عطا فرمائی, اور عمر فاروق دے کوڑے دے اندر رب نے اسلام واسطے برکت رکھی. پیار نہ کہہ سبحان اللہ. اے تواڈے عدالت دے اے جڑا انصاف ہوندا ہے, ڈاک خانے, فوج دا نظام, آبپاشی دا نظام, عشر, اسی طرح زکوٰۃ نو کٹھا کرنا, مساجد دا اہتمام کرنا اور مساجد دے اندر تراویح دا انتظام کرنا, یہ سارا سیدنا فاروق اعظم دی حکومت مبارک وچ ہویا. 51 لاکھ مربع میل دا فاتح میرے کملی والے دے غلام مراد رسول سیدنا فاروق اعظم. نام فاروق ہے. جدو مسلمان ہون لگے, مسلمان ہون تو پہلا یہ عالم ہے کہ بہت بڑے جرنیل نے, بڑے بہادر نے, جرت والے نے, کفار مکہ نے تیار کیتا کہ حضور نو شہید کرنے واسطے فاروق اعظم نو انتخاب کیتا گیا. رستے وچ حضرت فاروق اعظم دی ہمشیرہ جڑی مسلمان ہو چکی سی, اندے کولوں حضرت فاروق اعظم گزرے غصے دے اندر, تے بڑا ماریا اپنی ہمشیرہ نو, بڑا ماریا. لیکن بھائی سن پھر ترس آ گیا, کہنے لگے جس قرآن نے تینوں متاثر کیتا ہے ذرا قرآن تے سنا. زوندہ زوندہ کیا سبحان اللہ. آپ دی ہمشیرہ اتنی مار کھان دے باوجود مضبوط رہیاں, آپ نے قرآن پڑھنا شروع کیا. حضرت فاروق اعظم فرماندے نے, بیٹا نہیں بھائی, حضرت فاروق اعظم فرماندے نے جوں جوں قرآن پاک دی آواز میرے کناں وچ پیندی گئی, میرا تقدیر اور میرے سینے اندر ایمان داخل ہوندا گیا. جتنی میں نفرت کردا سا اتنی محبت وچ میرا سینہ بدل گیا. ادوں کی عالم سی کہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول حضرت امیر حمزہ سن. عرض کی حضور عمر آ رہے ہیں, حکم ہوئے تے تلوار دے نال مقابلہ کریے. حضور نے فرمایا آج عمر سر لان نہیں آ رہا, سر جھکا کے آ رہا. ادو حضور نے دعا فرمائی اللہم اعز الاسلام بعمرین, یا اللہ عمر بن حشام یعنی ابو جال وچوں یا عمر بن خطاب وچوں ایک عمر دے. ذرا کیا سبحان اللہ. اللہ نے فرمایا ابو جال تیرے قابل نہیں ہے محبوبہ, میں تینوں تیرا مراد فاروق اعظم دواں گا. اور حضرت فاروق اعظم جدو حضور دی بارگاہ وچ آئے, حضور دے ہاتھ تے مسلمان ہوئے. عرض کی حضور اسی سچے ہیں کہ دوجے سچے نے؟ آپ نے فرمایا اسی سچے ہیں. تے آقا پھر لوک کے تبلیغ نہیں میرے کو ہوندی. زون کیا سبحان اللہ. آپ فرماندے نے میرے تو پہلا میں ویکھیا کہ حضرت ابو بکر صدیق نے جدو اسلام قبول کیتا نا تے آپ نو بڑا ماریا, لوگاں نے اتنا ماریا کہ آپ بے ہوش ہو گئے. تے جدو ہوش آئی تے آپ نے اپنا نہ پوچھیا میرے کملی والے دا کی حال. ساری زندگی صدیق اکبر نو اپنا فکر ہی نہیں رہا. غار سور وچ گئے, سپ دا ڈنگ کھادا کدے واسطے محبوب نو کچھ نہ. اور جدو غار سور دے اندر جان لگے, کدی سجے چلدے نے, کدی کھبے چلدے نے, کدی اگے کدی پیچھے, کدی دائیں کدی بائیں. حضرت ابو بکر صدیق نو حضور نے پوچھیا ابو بکر کی کیا کرتے ہو؟ عرض کی حضور جے سجیوں کو حملہ کرے ابو بکر پھر بھی اگے, جے کھبیوں حملہ کرے میرا محبوب بچنا چاہیے. تے حضرت فاروق اعظم نے کہا اسی سچے ہیں کہ دوجے سچے نے؟ حضور نے فرمایا اسی سچے ہیں. حضرت سیدنا فاروق اعظم خانے کعبے دے ہاتھے دے اندر کھڑے ہو گئے. فرمایا او کفار مکہ ذرا دھیان نال. انہاں لوگاں نے ویکھ کے کہا بھئی عمر مسلمان ہو گیا ہن ساڈی خیر نہیں. آپ فرماندے نے کہ میرا دل سی کہ مینوں بھی اونج مار پیندی جویں ابو بکر صدیق نو پئی, تے میں بھی حضور دے کول جاندا اس حالت دے اندر, زخمی حالت دے اندر. لیکن کسی دی جرت ہی نہ ہوئی مینوں. اور پہلی تے گل لوگ اعتبار ہی نہیں سن کردے میرے ایمان لیان تے. آپ فرماندے نے کہ میں ایک بندے نال صلاح کیتی کہ میرا مشہوری کس طرح ہوے کہ عمر مسلمان ہو گئے. انہاں کہ جی کوئی بڑبولا بندہ ہوے نا, کئی بندیاں نوں عادت ہوندی اون دے کنا گل پا دے ہونا تے کیتی ایتھے ہوندی ہے تے تر پنڈی پٹیاں جاندی, تے پنڈی پٹیاں دی خبر بھاویں علی پور چٹھے پہنچی ہوئے. کوئی اس طرح دے بندے ہوندے جنہاں دا پیٹ ہولا ہوندا. او لوگاں نے دسیا جی او جڑا کعبے دے تھلے بیٹھا نا بندہ او بڑا بڑبولا ہے, اونوں جا کے دسو. حضرت فاروق اعظم نے جا کے کہا میں مسلمان ہو گیا. انہوں نے پھر ڈنڈوڑا مچایا مکے پورے دے اندر, اوے عمر مسلمان. آپ فرماندے جنہوں پتہ لگیا نا عمر مسلمان ہو گیا, وہ اندر وڑے تے کنڈی لا لے. آپ فرماندے میں بوئے کے کھلو کے کہوں باہر نکل, او جرت ہی کوئی نہ پوے. آپ او جرنیل نے جنہ کلے ہجرت مدینہ فرمائی, کسی دی جرت ہی نہیں ہوئی.
کہہ دے سبحان اللہ۔ میرے آقا دے کول کچھ صحابیہ بیٹھیا سن، عرض کی حضور میں دعا منگی سی کہ آپ غزوے تو واپس آؤ نا، میں منت منگی سی تے میں آپ دے سامنے ڈف ماراں گی، ڈف مار کے تے میں منت اتاراں گی، یا رسول اللہ میں اجازت ہے، میں آپ نے فرمایا مار لے کیونکہ منت ہے تیری، اتار لے۔ انہوں نے ڈف مارنی شروع کی تھی، حضرت ابوبکر صدیق آئے وہ مار دیاں رہیاں، حضرت عثمان ذوالنورین آئے مار دیاں نہیں، حضرت مولا علی آئے مار دیاں رہیاں، جدوں آئے حضرت فاروق اعظم انہاں ڈف چکی تے پیچھے رکھ لے تے آپ اندر جا کے لوگ گئیاں تے آپ نے پہلا سوال کیتا یا رسول اللہ فداک ابی و امی، میرے ماں باپ آپ تو قربان ہو جان، حضور وہ کدھر گئیاں نے اپنی ذات دیاں دشمناں، گل یہ تو شروع کی تھی، میں وہ ذات دیاں دشمنوں کدھر دے، انہوں نے کہا سانوں تیرے کو ڈر لگدا۔ میرے آقا نے اس موقع تے جملہ فرمایا جڑا ہے زبیر صاحب نے بیان فرمایا نا کہ میرے آقا نے فرمایا جتھوں میرا عمر گزر جائے شیطان راہ ہی چھڑ جاتا۔ اور حضرت کہلیاں والا شریف دے اندر جڑا ناف دا تویز اسی لکھ دے نا، ناف جنوں پیندی ایک تے وہ تویز لیندے چھوٹا جنہیں تے محمد علی المرتضیٰ حضرت مولا علی مشکل کشا دا نام لکھیا ہوندا ہے، اور دوسرا تویز جڑا میں لکھ کے دینا وہ اپنی ناف دے اوتے عمر دا نام لکھو تے ناف نکل جاندی، ناف بھی ڈر دی زور نہ کہہ سبحان اللہ۔ میں لالا موسیٰ دے اندر کاروبار کردا سا تو اوتھے ایک بد مذہب سی، دو تین دکانہ چھڑ کے اندی دکان سی، انہوں پیڑ بھی بڑی تکلیف ہوئی، لوگوں نے کہا جی حضرت کہنے والا شریف دی دکان ہے، انہوں کو جا کے دم کرا لیا، انہوں نے کہا دم دا میں قائل تے نہیں، میں اہل حدیث ہاں، میں ولیاں دے دم نو نہیں مندا، لیکن چلو جا کے کردا، ہن مردہ پہ ہاں، مردے تے سارا کچھ کر لینے، جدوں مار پیندی یہ مر جاندے نے، پھر وہ انا آیا سی بڑے صاحب دے کول، وہ بھی خوہ وچ ڈگ پیا تے پھر کہے ال مدد یا نور الحسن تے آپ نے پھر ڈول لو ہاتھ پایا، فرمایا آ جا اتے، آپ نے کر دیتا، فرمایا ہن مشکل کشائی ہوئی ہے کہ نہیں، تو جدوں پیڑ پوے نا، جنوں پیڑ پوے وہ پھر مان نہیں لیندے نے، وہ آیا تو میں حضرت عمر فاروق دا نام لکھیا، پڑھ کے کہن لگا اسی تے مولا علی نو مشکل کشا تو نہیں سمجھدے، تو تے فاروق اعظم نو مشکل کشا بڑا، زور نظر نہ کہہ سبحان اللہ۔ تو میں کہ تیری بدبختی ہے، اسی تے مولا علی دا نام لکھ کے تے شفا دے دیں، ساڈا جڑا تویز ناف دا نا انہوں تے حضرت نبی پاک دا نام بھی ہے اور مولا علی دا بھی نام ہے، اور اسی طرح حضرت عمر فاروق دا نام عمر لکھو گے ناف نکل جائے، میدا ٹھیک ہو جائے، کہہ دو زون سبحان اللہ۔ تانوں ایڈے اللہ علیہ وظیفہ تے حکیم دوائی نہیں دیندا تے پیر وظیفہ نہیں دسدا، تانوں تے میں وظیفہ بھی دسی جانا، دعا بھی دسی جانا، تسی لیندے ہی کوئی نہیں، مفت دا وظیفہ جڑا نا، مفت دا پیر، مفت دا مولوی، مفت دا تراویاں پڑھان والا، اون دی بیچارے دی قدر ہی کوئی نہیں، تے 80,000 دا مولوی آوے تھوڑا لیٹ ہو جانا فکراں پیاں ہوندیاں پاویں آئے نا، اصل فکر مولوی صاحب دے نہیں ہوندی، اصل وہ 80,000 ضائع ہوندا نظر آندا ہے، بارش ہو گئی، مینہ کنی آ گئی، مولوی صاحب تھوڑے لیٹ ہوئے، وہ ایک خادم مصباحی صاحب نے انہاں پچھلے دن بڑا دکھ بولیا، انہاں کہا جی مینوں بندے بڑا گالاں کڈیاں، بارش بڑی آئی تے میں جا نہ سکیا، تے گل ہے کہ جڑا مول خریدیا ہوئے نا پاویں پیر ہی ہوئے ان دی قدر بڑی ہے۔ اسی پاکستانی سیانے بڑے ہیں، میں کل ایک پڑھ رہا سا مولوی صاحب سے تے انہاں بندیاں نے آ کے دعا منگوائی، جناب پاکستان دے حالات ٹھیک ہو جان، دعا منگو، وہ مولوی صاحب نے ازمایا کہ بندے کنے جوگے نے جڑے دعا منگوان آئے نے، کہتے ہیں معاشی لحاظ نہیں، معاشی جڑے حالات نے وہ بہتر نہیں ہوندے، وہ مولوی صاحب نے 5,000 روپے جیب وچوں کڈیا، کہنے لگے بھائی جندہ ہے لے لو، 15 بندے کھلو گئے، انہوں نے کہا جی میرا ہے میرا ہے، مولوی صاحب نے جیبے پایا 5,000، انہوں نے کہا پاگلو جی ہو تسی تو بڑے بے ایمان ہو، نوٹ تے 5,000 میرا ہے تے تہاڈی یہ حالت ہے کہ گواچے ہی تہاڈا کوئی نہیں تے کھلو تسی 15 گئے ہو، ایڈے بے ایمان ہو تے پھر معاشی ہن حالات کیویں بہتر ہون جڑ تہاڈی نیت ہی خراب ہو۔ گل میں عرض کر رہا کہ حضرت سیدنا فاروق اعظم جا نظام ہوئے، حضرت زید بن ثابت نو حضور نے قاضی لگایا، حضور دے صحابی سن، اور حضرت فاروق اعظم اپنے قاضیاں نو کیویں آزماندے سن، آپ گھوڑا خریدے سن، کسی کو تجارت کرنی تو انہوں پیسے نہ دینے تے عدالت وچ کیس لوانا، چاک پتہ لگے قاضی صاحب کر دے کی پے، ہن 2 فریق آئے، ایک حضرت فاروق اعظم نے گھوڑا خریدیا، دوسرے نے آپ نو ویچیا، آپ نے پیسے کوئی نہ دیتے۔ زید بن ثابت دے کول جدو حضرت سیدنا فاروق اعظم گئے تے آپ نو پتہ سی امیر المومنین بھی نے، حضور دے خلیفہ بھی نے اور مراد رسول بھی نے، بڑا استقبال کیتا، کھڑے ہو کے ادب بھی کیتا، تے حضرت فاروق اعظم نے بجائے ان شاباش دین دے نا حضرت زید بن ثابت نو، آپ نے جملہ بولیا جیڑا ساڈی عدالتاں میں لکھ کے لانا چاہیے، آپ فرماندے نے سب تو بڑا ظلم تے آ کیتا ہی جیڑا میرا استقبال کیتا ہی میری عدالت دے اندر، فرمایا تو نہیں انصاف کر سکدا،
ان دی وجہ کہ جدوں دوویں فریقاں نوں اکو جہا نہیں سمجھے گا تو انصاف کیویں کرے گا؟ تو تے میرے اگے ہاتھ بن کے بیٹھ گیا تے تو قاضی کا ہے؟ آپ نے سمجھایا، فرمایا جیڑا بھی تیرے کول آ جائے چاہے امیر ہے یا غریب ہے تو انصاف دا فیصلہ کرنا ہے۔ زور کہہ سبحان اللہ۔ یہ حضرت فاروق اعظم دی حکومت مبارک سی۔ جڑے لوگ آپ تے الزامات لگاندے نے، میں انہاں لوگاں نوں کہاں گا او باغ جنہاں دا رولا اج پاکستان پاکو ہند دے اندر پیا ہے، باغ لے لیا فاروق اعظم نے، انہاں نوں جا کے پوچھو مولا علی دی حکومت وچ جو باغ رہیا ہے کہ نہیں رہیا؟ اور مولا علی کرم اللہ وجہ الکریم دی قاری فیض رسول صاحب نے بڑا خوبصورت میں انشاءاللہ ہونا والا بھی لینا ہے، میں بیان بھی کرنا ہے، جڑا انہاں بیان فرمایا کہ حضرت مولا علی کول چادر مبارک سی اپنے جسم دے اوتے، تے کسی پوچھیا چادر کیوں لیندے ہو؟ فرمایا میرا یار ابو بکر لیندا، میرا فاروق اعظم یار لیندا سی۔ آخری گل میں کر کے پھر دعا منگدے ہاں کہ حضرت سیدنا فاروق اعظم آپ نے تراویح دا اہتمام کیتا۔ اے جماعت جڑی تراویح دی ہوندی جماعت ہو رہی سی، مولا علی دی حکومت مبارک سی، سیدنا فاروق اعظم دا وصال مبارک ہو گیا، مولا علی آئے، آپ نے فرمایا میں ہونے شاہ دی جماعت کروا کے گیا، ہون کہدا کام اے کیڑا شروع ہوئی محفل کیڑی شروع ہوئی؟ عرض کیتی حضور تراویحاں دی جماعت کھڑی ہے جڑی فاروق اعظم نے اپنی زندگی وچ لاگو کیتی سی مسلمانات، امام صاحب قرآن سنا رہے ہیں۔ ہن چاہیے تے اسی کہ آپ فرما دے حکومت میری ہے، فاروق اعظم دا تے عثمان تو پہلا بھی وصال ہو چکے ہے، تے تسی تراویح میرے کو پوچھ کے تے پڑھو نا۔ لیکن مولا علی مسکرائے، آپ نے فرمایا اللہ عمر دی قبر نو روشن کرے، نور علینا مساجدنا، جس نے اللہ دی مسیتاں نو روشن کر دیتا۔ زون کیا ہاں یہ مولا علی دے دعا دے رہے ہیں۔ حضرت ابو ہریرہ فرماندے نے میں حضرت فاروق اعظم دے جنازے تے کھڑا سا، اور آپ نو ایک مجوسی سے جڑا اگ دی پوجا کردا سا، آپ ٹیکس وصول کردے سن، ٹیکس لگائے نا گورنمنٹ نے، ٹیکس وصول کردے سن، زکات قبول فرماندے وصول ہوندی سی آپ دی زندگی دے اندر۔ اور اے برطانیہ دے اندر انہاں قانون جڑے نے صرف نام بدلے ہے، سارا قانون جڑا حضرت فاروق اعظم دا ہے، اور انگریز کہندا ہے کہ اگر ایک فاروق ہو رہا جاتا پوری دنیا تے اسلام ہی ہونا سی اور مذہب ہی کوئی نہیں سی۔ حضرت سیدنا فاروق اعظم آپ ٹیکس دی وصولی دی وجہ نال دشمن بنیا، مجوسی جڑا سی اگ پرست سی، تے ان دی وجہ نال آپ دا اختلاف بنیا تو انہیں آپ نو شہید کیتا۔ شہید کرن تو بعد جدوں آپ دا جنازہ سی تے حضرت ابو ہریرہ فرماندے نے پیچھے نا کوئی جس طرح رش ہوندا نا جنازے دے اندر، ایک بندے نے تگڑے بندے نے نا میرے تے کونی رکھی جویں راہ لئیدا ہے، تے آپ فرماندے جدوں میں موڑ کے ویکھیا تے مولا علی سا، تے آپ رو رہے سن، آپ نے آپ دے جنازے دے کول میت دے کھڑے ہو کے حضرت فاروق اعظم مخاطب ہو کے کیا اے عمر کل قیامت والے دن تیرا اعمال نامہ لے کے میں اللہ دی بارگاہ وچ جانا پسند کراں گا۔ زون کہن پھر آپ دعا فرماندے سن یا اللہ میری علی دی اونجی صلاح کر جویں ابو بکر تے عمر دی کیتی۔ تے اس واسطے میں عرض کراں گا جیڑی کتب دستیاں نے او عقیدہ ہو رہے، تے جو نام نہاد بندے دسدے نے او عقیدہ ہو رہے۔ کتب جڑیاں حضور دیاں حدیثاں موجود نے، میرے آقا نے جو دسنا سی سارے صحابہ دے بارے میں دس چھڑیا۔ مولا علی دے بارے میں آپ نے فرمایا من کنتو مولا فہذا علی مولا، اسی اس چیز دا انکار نہیں کردے، لیکن اسی اگر ہر ولی نو ولی مندے ہاں، ہر صحابی نو صحابی مندے ہاں، تے اسی حضرت ابو بکر نو بھی اپنا مولا مندے۔ لیکن مولا مشکل کشا دے بارے میں حضرت امام مجدد الفسانی نے فرمایا جنہیں ولی بننا ہے او حضرت مولا علی دی ولایت دی وجہ نال بنے گا قیامت تک، صحابی نہیں ولی، جنہیں ولی آنے نے وہ رضائے پنجتن پاک دی وجہ نال آنے۔ یہ ابا حضور نے بھی کتب وچ لکھایا اسی یک طرفہ والے نہیں، اسی دو طرفہ والے ہیں، اسی آل دے بھی غلام ہاں، نبی پاک دے صحاب دے بھی غلام ہاں۔ اور جڑی ترتیب آئمہ نے، اہل بیت پاک نے، مفسرین نے، فقہاء دے امامہ نے، اور جتنے بھی لوگ ہوئے زیادہ تر جڑے نے اجماع پایا جاندہ امت دے وچ کہ حضرت شیخین ابو بکر صدیق اور عمر افضل نے۔ میرے امام ربانی نے گالی مکا چڑھی، آپ نے فرمایا شیخین کی افضلیت ابو بکر عمر شیخین نے نا، آپ نے فرمایا شیخین کی افضلیت علی و عثمان کی محبت، جتھے کٹھی ہو جائے اتھے مسلک حق اہل سنت جماعت بندہ ہے۔ اللہ تعالیٰ اس محفل کو قبول فرمائے اور سانو یوم قیامت حضور دی زیارت تو مستفیض ہون دی اللہ توفیق عنایت فرمائے۔